عارف خری رومی کشمیر فرما دینے چنگی مندی سجنا کولا چنگی مندی سجنا کولا یارو ہو اصل پرید جنا دی چنگی مندی یارو سجنا گولا ہو جاندی سیوا اصل پرید جنا دی آج دو بندے اکٹھے کاروبار کر دینے 5-7 سال نکل دینے تے بیلیاں دا گیلا شروع کر دینے 4 دہاڑے نکل دینے بیلیاں دا گیلا کر رہے نے اے میرے نال چنگا نہیں کیتا چنگا سلوک نہیں کیتا ایندہ میرے نال تلق کوئی نہیں میں کیا نانا ہے اور یاراں دا گیلا نہیں کر دے جدوں 10 سال 15 سال تیرے نال کاروبار کیتا ہے تے چنگا آئی جدوں تینوں پیسے دیندہ رہے تے چنگا آئی جدوں تیرے کام آندہ رہے تے چنگا آئی جدوں اوکھے وقت تیرے نال مدد کردہ رہے تے چنگا آئی آج تھوڑا جہ راستہ بدلے تے بھیڑا بن گیا ہے تھوڑا جہ راستہ چین کیتا تے برا بن گیا ہے میں کہ بیلیاں مفادات دے ذریعے محبت نہیں کری دی اور یاریاں صرف فائدہ حاصل کرنا آستے نہیں کیتیاں جاندیاں یار پیسہ نامی دے وے یار راندہ ہے مسلمانوں رشتہ دار پیسہ نامی دینے رشتہ دار ہی راندے نے اوے لوگوں لالچ واسطے یاریاں نہیں لائی دیاں ہیں اپنے یاران دے نال وفاداری کری دیئے تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے چڑھ دے سورج چڑھ دے سورج ڈھل دے ویکھے تے بچے دیوے بلے رحمت دے نال بندے یارو پانی اتے چلے دے ویکھے لوکی کہندے دال نہیں گل دی اساں پتھر بھی گل دے ویکھے او جنہ دا نا جگتے کوئی وہ پتر پلے دے ویکھے آج بندہ کہندہ ہے میں نہ ہندہ تے اس کامیاب کوئی نہ ہونا میں نہ ہندہ تے اس منزل تے کوئی نہیں سی پہنچنا میں نہ ہندہ اے مکان نہیں سی بنا سکدا اے پلاٹ نہیں سی خرید سکدا اے کامیاب نہیں ہو سکدا اے پڑھائی نہیں سی پڑھ سکدا میں نہ ہندہ اندی زمانے میں عزت کوئی نہیں میں کہ بیلیا نانا ہے وَهُوَ يَتَوَلَّ الصَّالِحِينَ نیکانو اللہ عطا کرنا لائے تو نہ ہندوں اللہ کسی ہور دی ڈیوٹی لا دینے آئے اے نہ سمجھا جے میں نہ ہندہ تے کام کوئی نہ ہونا اے نہ سمجھا جے میں نہ ہندہ تے اس کامیاب کوئی نہ ہونا اے اللہ دا شکر کرے اے چنگا کام اللہ تیرے ذریعے کروایا ہے جتھے تو کوئی نے وہ
بھی مسلمانوں معاملات چل دے پینے جنہ دا نہ جگ پلے دیکھے آخری جملہ ذرا سمجھا جے اے لفظ ذرا سمجھا جے غور کریا جے بابا بلے شاہ کی فرما رہے ہیں فرما دینے جنہ قدر نہ کیتی یار دی بلیا جنہ قدر نہ یار دی بلیا او خالی ہاتھ ملے دے ویکھے